ان شاء الله يا راجل كمر نہیں ہے چل تو جیسی جاتی اصل یہ تو بیٹھے ہیں گرمی چاہیے مارو مارو جاتی دسو سو کے عالم شباب اندر شباب عالم میں ہے جوانی میں ہے جب موت نیڑا چکی جائے تے اسے پتہ ہونا اس نے کیا گزری کی سب وہ لوگ وہ پیاسے رہن جنہاں نال سمندر قبضے ہون تے جلے وہ پیاسے رہن تو نے کی پتہ ہونا کہ انہاں تے کیا گزرنی تھی تے جس وقت دوئے بازو کٹے ہون تے مشکاں کی دتا نال جانا پے تو کی پتہ ہونا درد دوجے دا کوئی نہیں سمجھ سکدا درد اس نو کہ جس نال ہوئی ہو اس طرح نہیں پتہ لگنا دسو سو کے عالم شباب اندر فقط ندا دا بے تیرا دا سمندر آتی ہے بچے ملکن کر آئے تے دودھی اتر مانا دسیا دا سکے دسیا دا اے پچھو بازو کٹا کے عباس آئے آئے ماشتوے زندہ